صاحب آف بجاڑ والا۔ مومنین کرام، مناظرہ اظہر عباس حیدری صاحب، جو کہ صدرانہ سیدہ میں ہوا، چند روز قبل باہر شمع سٹی سینٹر سے مل سکتا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایتھے ٹھیک، مہربانی جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علیا مظہر العجائب، تجدہ عونا لک فی النوائب۔ کل ہم و غم سینجلی بعلی، بعلی، بعلی۔ یا مولاتی یا فاطمۃ اغیثینی۔ اللہم انی اسألک بحق آسیہ بنت مزاحم آس فی عزاء الحسین علیہ الصلوۃ والسلام۔ یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجۃ القائم آل محمد علیہ الصلوۃ والسلام۔ صلوات سارے صاحبان بآواز بلند۔ مجلس پاک دی قبولیت واسطے صلوات کوشش کرو، سارے صاحبان اچی آواز نال پڑھو، اللہم صل علی محمد و آل محمد۔ بانیان و معاونین، تمام تر مساعی جمیلہ دی قبولیت، بالخصوص بھائی قمر عباس دے وسعت رزق واسطے اک صلوات اچی آواز نال پڑھو، اللہم صل علی محمد و آل محمد۔ کائنات عالم تے جتنے موالی، محبان، مومنین و مومنات مریض نے، قبولیت the time ہے، اک صلوات بیماراں دی صحت یابی واسطے سارے صاحب۔ اللہم صل علی۔ سارے بندے شامل ہوسو، بالخصوص صاحبان ولا و عزا واجباً اک صلوات اپنے 12ویں وارث امام دی آمد و سلامتی تے اچی آواز نال۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله الذي نور قلوبنا بمصائب الحسين. صلوات۔ أما بعد، فقد قال النبي صلى الله عليه وآله وسلم: إن الحسين مصباح الهدى وسفينة النجاة. صلوات۔ تھوڑا جیہا آواز دیو گے جی۔ میرا مالک خالق دعا ہے تمام احباب دا ٹرایا قبول و منظور فرماوے۔ دن بھر دی مساعی جمیلہ، تساں احباب دی موجودگی، لمحہ لمحہ میرا وارث زمین و زمن امام قبول فرماوے۔ دور نزدیک توں جتنیاں حاجات لے کے اپنے دلاں چ بے نیاز بادشاہ دے بارگاہ ٹرایو، میرا وارث زماں فرداً فرداً تہاڈیاں جائز حاجات پوریاں فرماوے۔ بیماراں نوں شفا ہووے۔ مالک جیہڑیاں جھولیاں سکدیاں اولاد واسطے، انہاں نوں اولاد نرینہ عطا ہووے۔ انہاں تمام دعاواں دی قبولیت واسطے اک صلوات اچی آواز نال۔ اتلے ہارن، آواز سلو کرو یار۔ آخری لمحات ذکر پاک دے، کوئی لمبا چوڑا نہیں پڑھنا۔ میدان محشر ہوسی، دو قسم دے لوگ ہوسن۔ کجھ ایسے جنہاں دے نامہ اعمال انہاں دے کھبے ہتھ اچ، کجھ ایسے انہاں دے نامہ اعمال انہاں دے سجے ہتھ اچ۔ یقیناً جنہاں دے نامہ اعمال سجے ہتھ وچ ہوسن، او مالکاں دے محب اور علی ولی اللہ پڑھن والے ہوسن۔ اور جنت اور جہنمیاں دی پہچان ہی ہوسی، نامہ اعمال اگر سجے ہتھ وچ ہے تے جنتی ہے، اگر کھبے ہتھ وچ ہے تے کنفرم جہنمی۔ مومنین اپنے نامہ اعمال سجے ہتھ وچ لے کے، اپنے نامہ اعمال نوں ویکھ کے پریشان ہوسن۔ کجھ مومنین، سارے نہیں، کجھ مومنین۔ نہیں یار، ریپلے آواز زیادہ ہے اتلے سپیکر دا، او پلیز کم کر دیو جی۔ کجھ موالی محب، ہاں ہن ٹھیک ہے جی۔ نامہ اعمال اپنا پڑھ کے چہرے تے پریشانی ہوسی۔ میدان محشر دے مامور فرشتے انہاں مومنین نوں سلامی دے کے آکھسن، تساں کیوں پریشان ہو؟ پریشان ہون جنہاں دے نامہ اعمال کھبے ہتھ وچ۔ تہاڈے سجے ہتھ وچ نامہ اعمال اس بات دی دلیل ہے، تسی بالکل جنتی ہو۔ صرف جنتی نہیں، حسین دی جاگیر سکدی ہے، کیہڑے ویلے عزادار میری جاگیر تے قدم رکھے۔ تساں نہ پریشان ہووو، کیوں حیران ہو؟ انہاں چوں بعضے مومنین آکھسن، جی حیرانگی دی وجہ ہے، اے میرا نامہ اعمال ہے، میرے نامہ اعمال وچ 1000 حج دا ثواب، دوسرا میرے نامہ اعمال وچ کئی زواری حسین دا ثواب۔ آکھسی، فرشتو، اس دن دے مالک دی قسم، میں اپنی زندگی جیہڑی دنیا تے گزار آیا، غربت دی گزاری۔ میں پاسپورٹ وی نہیں بنوا سکیا کہ ذہن وچ خواہش ہئی میں حج و زواری کراں، لیکن غریب اتنا ہی، صبح دا ہوندا ہی تے رات دا نہیں ہوندا، رات دا ہوندا ہی تے صبح دا نہیں ہوندا۔ پاسپورٹ ہی نہیں بنوایا، اپنے ملک چوں باہر جا نہیں سکیا۔ میں حیران اس واسطے ہاں، میرے نامہ اعمال تے اتنے حجاں دا ثواب کتھوں؟ آکھسی، فرشتو، قسم چوا لو، نہ میں زندگی چ مکہ و منیٰ گیا، بسم اللہ کراں جی، نہ میں نجف و کربلا گیا۔ میں جدن اپنے ملک چوں باہر گیا نہیں، نہ مکے نہ کربلا، میرے نامہ اعمال تے اتنے حجاں دا ثواب کیوں ہے؟ میرے نامہ اعمال تے اتنیاں زواریاں دا ثواب کیوں ہے؟ با خدا لودھراں سیالکوٹ آلیاں، اس ویلے فرشتے پریشان مومن دی پیشانی چم کے آکھسن، نہ پریشان ہو، دنیا تے غریب رہے ہیں، لیکن ہاویں تے بھین بھرا دا عزادار ہیں۔ اللہ زندگیاں دراز کرے۔ غریب رہے ہیں۔ ایہہ آ گئی۔ بھاویں غریب آویں، ہاویں تاں بھین بھرا دے روون آلا نا۔ اے جیہڑا دنیا تے بہہ کے اپنی غربت تے دنیا دے وقت وچوں ٹائم بچا کے جیہڑا غریباں دیاں پھڑیاں تے مجلساں سندا رہیا، فرشتے آکھسن، ہک ہک مجلس دے بدلے اللہ تینوں اک اک حج تے اک اک زواری دا ثواب دے چھوڑے۔ میں صدقے ہوواں، بس اتنا ہی پڑھنا ہے، وقت اتنا ہے۔ پڑھن والے میرے توں پہلے صاحبان موجود ہن، بس مجبوری ورسال پور پہنچنا ہے۔ بالکل مختصر اک جملہ، میں ڈیوٹی کرساں، میں ڈیوٹی کرساں جی، میں بسم اللہ کراں جی۔ جس ویلے مجلس مکدی ہے، مومن روندی اکھیں نال گھراں نوں اٹھدے نیں۔ با خدا سیالکوٹ آلیو، میں انجے پڑھیا، جس ویلے مومن اٹھدا ہے مجلس مکا کے، آسمان توں اک فرشتہ اعلان کردا، انہاں فرشتیاں نوں حکم دیندا۔ او فرشتہ آہندا ہے، کراماً کاتبین، جتنے موالی محب مومنین و مومنات غریب دی مجلس سندے رہے نیں، اللہ پیا آہدا ہے، ہر مومن نوں مجلس گاہ چوں نکلن توں پہلے اللہ دی طرفوں تہانوں حکم ہے، اس مومن تے مومنہ دے نامہ اعمال وچ اک اک حج اور اک اک زواری کربلا دا ثواب لکھو۔ میں صدقے ہوواں، میں صدقے ہوواں۔ میں کوشش کرساں درداں دیاں سطراں پن کے میں تہانوں سناواں۔ تساں کوشش کرسو اپنے اپنے نامہ اعمال نوں سامنے رکھ کے جتنا جتنا حصہ خیرات بھین بھرا دے خزانے چ ہے، او وصول کرسو جی۔ اے جے تسی مٹیاں تے بہہ کے روندے ہو، مت سمجھو سانوں کیہڑا کسے ویکھنا ہے، ساڈا کیہڑا کسے نوں پتہ ہے۔ با خدا باہرواں تہاڈی نیتاں نوں جانو۔ جتنے تساں بہہ کے روندے ہو نا، پردے چ بہہ کے حسین دی ماں تہاڈا شکریہ ادا کرے۔ بلکہ میں انج پڑھیا، جس ویلے مومن ٹر ویندے نیں، بابا جی پردے چ اٹھ کے، اے رات ویرانی ہوسی اس جگہ تے۔ لا الہ الا اللہ، محمد رسول اللہ، علی ولی اللہ۔ ماواں دھیاں اتھے ہی رات راہسو۔ تساں سکون نال اپنے گھراں ہی سم پوسو۔ چھوٹی مسافر ہے شام، پھپھی دا دامن ہلا کے پچھسی، اماں جیہڑا فلاں کوکاں مار کے روندا، اتھے بیٹھا ہی؟ ہاں معصومہ۔ اماں ایڈا سوہنا روندے رہے، انہاں میرے بابے نوں مریندا ویکھے؟ نہیں سکینہ۔ تے اماں ایڈا کیوں روندے نے؟ میرا پتر، ذاکر دی زبانی سن کے ساڈے محب نے نا، انہاں نوں تکلیف ہوندی، اس واسطے روندے نے۔ اماں اتنیاں کوکاں ماردے ہن، بندے سندے ہن انہاں دیاں کوکاں، انہاں نوں منع کوئی نہیں کردا۔ اماں میں پورا دن ویہدی رہی ہاں، بندے ڈھاواں مار کے روندے ہن۔ اماں انہاں تے کوئی نہیں روکدا۔ اس ویلے سیدزادی دھی دا متھا چم کے آہدی، ہاں سکینہ، تیرے بابے نوں رونا کوئی جرم تے نہیں نا؟ کیہڑا شیعہ جیہدی ہائے نہ نکلے۔ نکے نکے ہتھ بنھ کے آہدی، اماں اے سن کے روندے نے، میں ویکھ کے روندی آئی، مینوں تماچے کیوں ماردے؟ واہ واہ یار، کیا بات ہے، علی دی دھی راضی ہووے۔ ایڈی جلدی تے ایڈا سوہنا ماحول بن گیا، میری توقع توں سوہنا۔ اللہ تہاڈے پرسے قبول فرماوے۔ اماں، اے سن کے روندے نے۔ اماں، انہاں نوں کوئی نہیں روکدا۔ اماں، میں کول کھلو کے ویہدی رہی ہاں۔ اماں، میں روندی آئی، بندے مینوں کیوں ماردے ہن؟ میں صدقے آواں۔ اتھے پھر ماواں دھیاں دعا کردیاں کہ اے میرا اللہ، میں صدقے آواں، میں صدقے آواں۔ اتھے پھر ماواں دھیاں دعا کردیاں، میرا اللہ، جد تک کہ مٹیاں تے بہہ کے روون والے جنت نہ ویسن، اساں نہ ویساں۔ محمد دی دھی تہاڈی مشکور اور ممنون ہے۔ اور یاد رکھنا، بندے سمجھدے نے اسی مٹیاں تے بیٹھے ہاں تے کیہڑا کوئی اتھے وارث موجود ہے، با خدا موجود ہے۔ تسی اپنے گھر فوتگی ہووے نا جی، تے خاندان دا اک بندہ پھڑی تے ضرور چھڈدے ہو جی، بزرگ بندہ، تساں اتھے بہو جی، اسی مہمان نے جی، اگے پچھے کھانا کھوائے۔ تینوں احساس ہے، اس کائنات دے مالک امام نوں اپنی جد دی پھڑی دا کوئی احساس نہیں؟ وارث موجود نے۔ ترے لاشاں حسین 10 محرم نوں اوکھیاں چائیاں۔ اسے دا حکم ہی، معذرت نال جی، بانی مجلس حکم دی تے باخدا میں منبر تے ہاں، میں پڑھدا تے میں کجھ ہور پڑھنا ہی جی۔ انہاں آکھیا، شاہ جی، ایہہ جملہ سنا دیو۔ ترے لاشاں شبیر اوکھیاں چائیاں۔ ویسے تے ساریاں لاشاں ہی اوکھیاں نے، ترے اوکھیاں چائیاں۔ میں صدقے آواں۔ اللہ اکبر۔ عون و محمد دی لاش چاون گئے نے۔ جاندے ہو، سرکار دے بھنڑیا بھین دی جوڑی آئی۔ تے بھنڑے اولاد توں چوکھے پیارے ہوندے۔ جس ویلے 9 میلاں توں باہروں آواز آئی نا، ماما اساں لہہ پئے ہاں۔ بھین بھرا دوویں خیمے چ بیٹھے ہن۔ شبیر جتنا جلدی ہو سکدے نے اٹھے نے، صرف اٹھے نہیں۔ اچھا اماں دی جائی مینوں کوئی جلدی، کوشش کیتی شبیر میں بھین توں چھپاواں۔ بھین ہے نا، دکھ پتراں دے نہ وردا۔ ایں ترکھا ٹرن لگے نا، ہر ادا دی مشتاق ہے علی دی دھی بھرا دی۔ ترکھا ٹرن لگے تے علی دی دھی سامنے آ گئی۔ فرمیندے، رک، میں ہاجرہ نہیں، میں زینب ہاں۔ اتنا جلدی کدی نہیں تیز ٹرے، کتھے چلے ہو؟ امام فرمائے، میری کوئی مجبوری بن گئی ہے۔ فرمائے، نہ چھپا نا، آکھے ہاجرہ نہیں، میں زینب ہاں۔ چھپا نہیں، کون لتھئی تے کتھے لتھئی؟ چھم چھم اکھاں وس پئیاں۔ فرمیندے نے، اماں دی جائی، پھر سندی ایں تے سن، تیرے پتر گھوڑیاں توں لہہ گئے۔ چاچے جعفر طیار دی اج نسل مک گئی۔ اج تیری ماں سدن والے مک گئے۔ علی دی دھی بھرا دا سجا ہتھ پکڑ کے چم کے آہدی اے، پتر میرے لتھے نے نا؟ فرمایا، ہاں۔ تے فرمایا، توں کیوں رونا ایں؟ چھوڑ نا۔ 28 رجب دی دیگر آئی۔ حسین، میں پورے رستے چ ویہدی رہی ہاں، سکینہ دی بڑی منن ہے۔ جتھے آکھی پتراں وانگ اس دی منن ہے۔ دھی آں نا؟ فرمایا، ہاں۔ فرمایا، تے پیو ٹر جان، بھیناں وی دھیاں دی جگہ تے ہوندیاں۔ اج مینوں بھین نہ سمجھ نا، سکینہ دی جا تے۔ اج تے اک واری میرے کول پچھ نا، زینب توں کیویں راضی ایں؟ بھین دا ہتھ چم کے آہدے نے، لکھ لکھ واری پچھاں، میری محسنہ بھین کیویں راضی ایں؟ فرمایا، میں انج ہی راضی ہاں، جتھے لہہ گئے نے، اوتھے ہی پئی رہن۔ میں منت پئی کرنی ہاں، جتنا ٹائم جان تے لانا ای، لاشاں نوں چا کے لے آون تے لانا ای، او میرے سامنے بہو، میں تیرا منہ ویہدی رہواں۔ میں صدقے آواں، میں صدقے آواں، میں صدقے آواں۔ دو لاشاں ایہہ نے جیہڑیاں چاون گئے نے۔ تے بھین منع کیتا ہے، جتھے لہہ گئے اوتھے پئے رہن۔ اللہ اکبر۔ اک لاش ہے جس نوں مظلوم چاون گئے تے منع کر دتا گیا، میں نہ چاؤ، جان دیو، تہاڈے بچے وی جاندے نیں، جس دا علم اپنے مکاناں تے لہندے۔ گرز لگے نا وفا دے خالق نوں، تے بازو نال کوئی نہ، تے گھوڑے توں لتھے نیں۔ امام دے آندیاں تک میرے مرشد عباس مٹیاں تے بن بازواں دے ستے پئے ہن۔ میرا اختلاف اس بندے نال جیہڑا آہدے کہ سرکار وفا نوں شک پیا ہے، کوئی لٹن آلا آ گیا۔ نہیں، سرکار نوں پکا ہی میرے مولا آ گئے۔ او جیہڑی خوشبو جناب یعقوب پتر دی قمیض دی نہیں محسوس کردے ہن، ایہہ معصوم دی خوشبو ہوندی۔ جناب عباس محسوس کیتا ہے کہ میرے بادشاہ میرے قریب آ گئے، لیکن بے وس ہن، اٹھ نہ سکدے، بازو نال کوئی نہ۔ کول آ کے بیٹھے نیں، بلا تشبیہ انج کر کے مظلوم کربلا جناب عباس دا سر چا کے نیں جھولی چ رکھیا۔ اک اکھ اچ تیر آہی، اک اچ ریت آہی۔ لب ہلے نیں، فرمیندے نیں، مینوں معراج کراون آلا کون ہے؟ مینوں بلندیاں تے لے جان آلا کون ہے؟ فرمیندے نیں، میں تیرا غریب بھرا۔ فرمیندے نیں، مولا، میرے ہتھ کوئی نہیں، کدی میری اکھ صاف کرو نا، میں آخری ویلے تہاڈی زیارت کرنا چاہنا۔ مظلوم کربلا اپنی عبا دے دامن نال نا، ایہہ انج کر کے سرکار وفا دی اکھ صاف کیتی ہے، ریت تے رت باہر کڈھی۔ ایہہ انج چہرے دی زیارت کر کے عباس اکھاں بند کر لئیاں۔ فرمیندے نیں، ویکھ نا۔ فرمایا، پک ہو گیا، کی ویکھنا ہے، ہن تے غریب ہو گئے۔ منہ چم کے آہدے نیں، جیہدے تیرے جیہے بھرا ٹر جان، او غریب ہوندے نیں۔ عباس، کوئی حسرت؟ فرمایا، اک حسرت ہے۔ تیری طبیعت دا اک جملہ آکھن لگا شاہ جی، جیہڑے عزادار بیٹھے ہو، اک حسرت ہے۔ عباس، دس نا۔ فرمایا، تہاڈا سجا قدم مبارک اک واری تھوڑا جیہا میرے قریب کرو نا۔ مولا، میرے ہتھ ہوندے تے میں تہانوں تکلیف نہ دیندا۔ اک واری میرے قریب کرو، میں آخری ویلے تہاڈے قدماں دا بوسہ لاں۔ چیخ مار کے آہدے نیں، واہ عباس، اجے وی اوہی، ہن تے مہربانی کر نا، کیوں چمنا ہے؟ فرمایا، میرا دل ہے میں بوسہ لے کے دنیا توں ٹراں۔ سر جھکا کے سجا رخسارہ قریب کر کے، ہووے شیعہ تے ہائے نہ کرے، شبیر عباس دے نیڑے۔ فرمایا، لے ایتھوں چم، بھراواں دے پیر تے نہیں نہ چمیدے۔ توں میرا ویر نہیں، میرا رخسارہ چم۔ چیخ مار کے آہدا، نوکر دا امتحان نہ لے، اتھوں زینب چمدی اے۔ ایہہ کلثوم دی بوسہ گاہ اے، میں تہاڈی کنیز دا پتر۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، میں صدقے آواں، میں صدقے آواں۔ فرمیندے نیں، آخری میری حسرت ہے، مینوں چا کے خیمے نہ لے آسو۔ میں تہاڈی دھی توں شرمندہ۔ ایہہ ترے لاشاں اوکھیاں نیں جیہڑیاں نہیں چائیاں، باقی ہر لاش چائی اے مظلوم کربلا۔ انہاں ساریاں لاشاں چوں جیہڑی اوکھی چائی اے، او سوہنے پتر علی اکبر دی لاش۔ میں صدقے، تھکے پئے ہوسو یقیناً، پورے دن دیاں ڈیوٹیاں۔ بہت مختصر، ایہو حکم اس وین دا، او ہک وین کرنا۔ سب توں اوکھی لاش چائی اے حسین سوہنے پتر علی اکبر۔ اور صابراں دا سلطان نہیں، میرے امام اتنے دکھ ڈٹھے نیں، بددعا نہیں کیتی۔ قاسم دے ٹکڑے چندے رہے نیں، بددعا نہیں کیتی۔ علی اصغر ترے واری کٹھے، بددعا نہیں کیتی۔ قسم خدا دی، حسین جس ویلے پتر علی اکبر دے سرہانے پہنچے نا، ایتھے بے ساختہ بددعا نکلی۔ صابراں دا سلطان آہندا، جا عمر ابن سعد، شالا تیری نسل مکے۔ او توں میرا او ماریا جیہڑا نانے دیاں شکلاں آلا اے۔ میں صدقے ہوواں، 17 قدم خیام توں دور۔ بس اتھوں اک وین شروع کر لو۔ 17 قدم خیام توں باہر پتر لتھے۔ امام حسین بادشاہ خیمے کولوں ٹردے ٹردے پتر دے نیڑے آئے۔ چلو میں جملہ نہ چھوڑاں، کتاب مجالس المنتظرین آلا لکھدا ہے، 17 قدم دا فاصلہ شبیر پتر دے کول آندیاں تک 36 ساہیاں کڈھ کے کیتا۔ صدقے، جا جا جھندا ہی تے نادِ علی پڑھ کے اٹھدا ہی۔ ٹردے ٹردے پتر دے کول آ گئے۔ سر چاؤ، میرے ول ویکھو، میں وین شروع کراں۔ انج علی اکبر دے ہتھ دوویں جگر تے۔ او علی اکبر جس نوں سیدزادیاں 18 سالاں چ دامن نوں مٹی نہیں لگن دتی۔ بتول دیاں دھیاں انج کج کج کے پالیا، جویں قاری قرآن تے غلاف رکھدا ہے۔ سیدزادیاں علی اکبر تے غلاف رکھ کے پالیا۔ تے جدن اس منگے، پورے دا پورا اکبر مٹی تے۔ ایہہ انج سجے پاسے پیو آ بیٹھے۔ علی اکبر اکھ کھولی، پیو دا چہرہ ویکھیا، بابا سلام۔ فرمیندے نیں، میرا وی سلام۔ بابا، تہاڈی داڑھی تے مٹی کیوں ہے؟ بابا، لتھا تے میں ہاں، تہاڈی ریش مبارک تے ریت کیوں ہے؟ فرمیندے نیں، اکبر، تیرے کول آؤندیاں تائیں میں منہ دے بھر جاندا۔ میں رو رو کے بندیاں نوں پچھدا رہیا، او کہیں ڈٹھا ہووے میرے اکبر کوں۔ صدقے آواں۔ اچھا بابا، میرا آخری سلام۔ پتر دا ہتھ چم کے آہدے نیں، اکبر بس؟ فرمایا، بابا میری مک گئی۔ فرمایا، مک گئی آ تے اک گل دس اکبر، میں غریب ہاں؟ نہیں بابا۔ تے فرمایا، میرا پتر، 18 سال دو ہتھاں نال سلام کیتا ای، اج پہلی واری اک ہتھ نال تے آخری سلام۔ اکبر، دو ہتھاں نال کرنا، ایہہ ہتھ مینوں کدن ملنے نیں تیرے بعد۔ پیو ول ویکھ کے آہدے، بابا جیہڑا میں اک ہتھ سینے تے رکھیا نا، تہاڈی ضعیفی دے ڈر توں رکھیا۔ بابا، اک ظلم ہے، میں نہیں چاہندا آخری ویلے تسی اوکھے ہووو۔ بابا، میں چھپانا چاہنا۔ جس ویلے آکھیا نا چھپانا چاہنا، جیہڑے کڑیل جوان ماتمی بیٹھے ہو، شبیر سجا ہتھ پتر دے ہتھ رکھ کے آہدا ہے، پتر ہتھ ہٹا، میں کوئی ابراہیم ہاں؟ میں صدقے ہوواں۔ فرمیندے نیں، میں ابراہیم نہیں، میں حسین ہاں۔ ہتھ ہٹا۔ علی اکبر ہتھ ہٹایا ہے، جوانو، 4 انچ پھل برچھی دا ایہہ باہر آئے۔ برچھی دا اگلا حصہ لوہے دا ہے، پچھلا لکڑ دا ہے۔ اوہ جیہڑا پچھلا حصہ ہی نا، اوہ 4 انچ باہر نظر آ رہیا۔ پیو انج غور نال ویکھیا، اکبر، ایہہ برچھی ہے؟ جی بابا۔ ایہہ چھپانا چاہنا ہے؟ فرمایا، جی بابا۔ فرمایا، میرا پتر، مینا نہیں، کربلا ہے۔ کوئی گل نہیں، کس ماری آ؟ بابا، ترے نیں مارن والے، منقذ بن مرہ، مرہ، حصین بن نمیر، خدا انہاں تے لعنت کرے۔ فرمایا، میرا اکبر، درد ہوئے؟ نہیں بابا، درد کوئی نہیں، ایہہ تے جد دا ورثہ ہے شہادت۔ تے اکبر پھر رنا کیوں ہے؟ فرمایا، بابا، رنا میں اس واسطے ہاں، انہاں جیہڑی گل کیتی ہے، اوہ برچھی توں زیادہ زخم کر گئی۔ اکبر کی آکھیا نیں؟ بابا، انہاں تروں برچھی ماری ہے، مار کے انہاں تروڑی ہے۔ بابا، کوئی درد نہیں، درد اس گل دا ہویا ہے۔ میرا پتر، کیہڑی گل دا؟ فرمایا، بابا، برچھی تروڑ کے نا اک کتا میرے ول ویکھ کے آہدا، سنیا ہے تیرا پیو بڑا صابر ہے۔ تیرے جیہے سوہنے پتر دے سینے چوں چھکے نا برچھی، پتہ لگے صابر کتنا ہے۔ پتر دی داڑھی تلے ہتھ رکھ کے، قبل بین عینیہ، متھا چم کے آہدا ہے، اکبر، میں دساں میں کیڈا صابر ہاں؟ بابا بسم اللہ۔ اکبر، ویکھ لئیں میرا پتر، میرے امتحان دا آخری تے اوکھا پرچہ ای۔ اکبر، ایہہ سارے کمینے پئے ویہدے نیں، اوہ نبیاں دیاں صفاں لگیاں نیں۔ جنت چھوڑ کے نبی ویکھن آئے نیں پیو پتراں دا صبر۔ میرا پتر، اوہ مینا آلے وی آئے نیں، دادا ابراہیم، دادا اسماعیل، دادی ہاجرہ۔ میرا پتر یاد رکھیں، نہ میں رسی آلا ہوں، نہ میں پٹی آلا ہوں۔ ہتھ اکبر اکو واری رکھ لے، پیر اکو واری رکھ لے، برچھی چھکاں تیرا ہتھ پیر نہ ہلے۔ پیو ول ویکھ کے آہدا، بابا توں برچھی نوں ہتھ پا، پیر دور دی گل اے، سی وی نکل گئی نا، آکھیں صابراں دے سلطان دا پتر ہی نہیں۔ اکبر تیار ہے؟ بابا میں تیار ہاں۔ ایہہ جملہ میری مرضی نال سنو شاہ جی، تے میں وین شروع کراں۔ اکبر، میں چھکاں برچھی؟ بابا چھکو۔ لیکن بابا 1 منٹ رکو، ایہہ مینا آلے آئے جے؟ فرمایا، ہاں، اوہ ویکھ، اوہ دادا ابراہیم، اوہ سینٹر وچ دادی ہاجرہ، اوہ اگے اسماعیل، نبیاں دی صف وچ اگے کھلوتے نیں۔ جوان پتر پیو ول ویکھ کے آہدا، بابا نت موقعے نہیں بندے، اج موقع ہے، دسیے مینا دی ماں تے کربلا دی ماں چ کتنا فرق ہے۔ اکبر، کی آکھنا چاہنا ہے؟ فرمایا، بابا ایہہ جتھے میں پیا نا، تسی سجے پاسے بیٹھے ہو، برچھی بابا سجے پاسے کھلو کے نہیں چھکنی، اس پاسے کھلو کے چھکو۔ اکبر، کی فرق ہے میں سجے پاسے کھلوواں یا کھبے پاسے؟ بابا فرق بڑا ہے، ایتھے تسی کھلونا نا تے اس پاسے نیں خیمے۔ اوہ دادی ہاجرہ پئی ویہدی، دادی انج نہ آکھے ماواں توں چوری کر کے چھکدا رہے۔ تساں تھکے پئے ہو تے میں مکان والا۔ بابا ایتھے کھلو، انہاں نوں پتہ لگے مینا دی ماں تے کربلا دی ماں۔ ایہہ گل پئے کردے ہن، پہلا وین علی دی وڈی دھی دا ہے، فرمایا، او ماں صدقے، اوتھے آ جا۔ آکھے تے سینہ میں ملاں، شبیر پئے آہدے نیں، باہر نہ آویں میری، میں صدقے ہاں۔ میرا پتر تیار ہے؟ بابا میں تیار ہاں۔ لو درے آلیا، بسم اللہ پڑھ کے شبیر کھبا ہتھ جوان پتر دے سینے تے رکھیا۔ اللہ دا عرش اس ویلے ہلیا اے جدن بڈھڑا ہتھ پتر دی برچھی چ پایا اے، پہلا ہلاوا دتا اے، زمین ہل گئی، آسمان ہل گیا۔ دوسرا ہلاوا دتا اے، جنت وچ حوراں دے وال کھلن لگ پئے، نبیاں دیاں پگاں ڈھلن لگ پئیاں۔ علامہ والحفیظ دیاں صداواں بلند ہوئیاں، تہاڈیاں جوانیاں ہون۔ تیسرا ہلاوا دیون لگے نا، علی اکبر دا آواز آیا، بابا، میں نہیں ہلیا، اے زمین پئی ہلدی اے۔ پتر دا منہ چمکیا، آہدے نے، تیرے حوصلیاں توں صدقے، صرف زمین نہیں، او ویکھ عرش پیا۔ کیا بات ہے یار، کیا بات ہے۔ با خدا میں تے سمجھا تھک پئے ہوسو۔ اچھا، جیہڑے نہیں شامل پچھلے بندے، توجہ کرو۔ چوتھا ہلاوا دیون لگے نے، علی اکبر دے سینے تے دو ہتھ نے۔ جیہڑا اکبر دا سینہ ملن لگ پئے نے، اولاد آلا بندہ کیویں برداشت کرسی؟ شبیر ہتھ روکیا اے، برچھی آلا ہتھ روکیا، آہدے نے، کون اے میرے پتر دا سینہ ملن آلا؟ ہولے ہولے آواز آئی اے، حسین، آرام نال چھکیں، دادیاں نوں پوترے بڑے پیارے ہوندے نے۔ او میں بقیع چوں آئی آں، میں تیری ماں ہاں، مینوں پاسے دے درد۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جیہڑے جوان ہو، جوان ہو جیہڑے، تہاڈا حق بندا اے، تہاڈا ہتھ سینے تے ہووے، منہ دا پرسہ کرو یا سر دا، تہاڈے تے واجب اے، تہاڈے حصے دے میں نے۔ بسم اللہ کراں۔ چوتھا ہلاوا دتا اے، پنجواں ہلاوا دیون لگے تے علی اکبر دے لب ہلے۔ بابا، 1 منٹ میری سن جی، او میرے نانے دیاں شکلاں آلا۔ بابا، میں منت پیا کرنا، کتے کمینے ویکھ کے پئے ہسدے نے۔ بابا، بندے پئے آہدے نے، ہن بڈھڑا کیویں برچھی چھکسی؟ بابا، اک مہربانی کر، تساں چار واری ہلایا، برچھی نہیں ہلی۔ بابا، انج برچھی نہیں نکلنی، میرا پتر کیویں نکلسی، مینوں مشورہ دے۔ بابا، میں دسنا، برچھی مارن آلے ماری اے، ایہدیاں ترے نوکاں نے جیہڑیاں اگوں مڑیاں ہوئیاں۔ بابا، مڑیاں نوکاں میریاں پسلیاں پھس گئیاں نے، میرا پتر میں کے کراں؟ فرمایا، میں طریقہ دسنا، بابا، میرے سینے توں ہتھ چا۔ حوصلے آلا بندہ او سی جیہڑا ہن ہائے نہ کرے۔ شبیر ہتھ چایا، اکبر ہن کے کراں؟ دا دوویں زانو میرے سینے تے رکھ لے۔ شبیر دوویں زانو پتر دے سینے تے رکھے نا، دا بابا، دوواں ہتھاں نال برچھی نوں زور لا۔ شبیر زور لایا، برچھی کلی نہیں آئی، جگر اکبر دا نال آیا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ میں صدقے ہوواں، تیریاں جوانیاں ہن۔ پردے چ بہہ کے لیلیٰ تیرے واسطے دعا پئی کردی ہوسی۔ بسم اللہ کراں۔ کلی شاہ جی برچھی نہیں آئی، جگر جوان دا نال آیا، خون چشمہ بن کے نکلیا۔ امام ارادہ کیتا اے، میں پتر دا خون داڑھی تے ملاں، پاسے نالوں آواز آئی اے، مینوں دے، میں تیری ماں بتول آں۔ اکبر دا میں ملدی آں، اصغر دا توں مل لئیں۔ آخری جملہ، مکدی اے میری پڑھائی۔ شبیر برچھی مٹی تے رکھی اے۔ علی اکبر ال انج ویکھیا۔ شہزادے پاک دیاں کدی اکھیں بند ہوندیاں ہن، کدی کھولدیاں۔ امام حسین بادشاہ، اے شاہ جی انج کر کے پتر دی داڑھی تلے ہتھ رکھیا۔ ہلاوا دے کے آہدن، اکبر انج نہ کر، اکھاں کھول تے میرے ال ویکھ۔ انج اکھاں کھولیاں، وت بند ہو گئی۔ اکبر، میں غریب ہاں، میرے نال انج نہ کریں۔ بابا، کیویں نہ کراں؟ فرمیندے، تیریاں اتھے پئیاں بند ہوندیاں تے انہاں نوں میں وعدہ کر آیا، میں تینوں جیندا ملیساں۔ اوکھی اکھ کھول کے آہدا اے، بابا، کیندے نال وعدہ کر رہے ہو؟ شبیر آہدے نے، اپنیاں بہناں نال۔ جیہڑے کڑیل جوان تے ماتمی، او رو کے آہدا اے، بابا، ہک واری وت دس، کیندے نال؟ شبیر آہدے نے، اپنیاں بہناں نال۔ اچا کوک مار کے آہدا اے، ہائے صغریٰ، او میریاں تانگاں لہا، مینوں برچھی کھا گئی۔ صدقے ہوواں، صدقے ہوواں۔ بابا چلو، بابا جے بھیناں نال وعدہ کر آئے ہو، بابا میری مک گئی نے۔ بابا میں تہانوں کدی تکلیف نہ دیندا، میرے ہتھ پیر ہلن دی سکت مک گئی۔ بابا میں تہاڈے سامنے مک گیا۔ بابا جوان پتر کوشش کردے نے میرے پیو نوں تکلیف نہ۔ بابا میرے کول ٹرن the سکت مک گئی۔ بابا، جے اپنیاں بھیناں نوں ملانا چاہندے ہو تے مینوں چا لو۔ دوویں زانو خاک کربلا تے رکھ کے بڈھڑے پیو کنڈ آلے پاسوں جوان پتر نوں ہتھ پا کے ناد علی پڑھ کے قد سدھا کیتا ہے۔ سینہ اکبر دا پیو دے سینے نال، سر پتر دا پیو دے مونڈھے تے، ناد علی پڑھ کے اٹھے۔ نبیاں دی صف وچوں ابراہیم منہ دے بھار جھڑ پئے۔ اسماعیل نوں آہدے نے، مینوں اٹھا، ٹر چلیے، اے ہور اے، اسی ہور۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اللہ اکبر۔ میری ذاکری نہیں ہے، معجزہ ہی تیرے تے کرم ہی آل محمد دا۔ آخری جملہ، اسے جملے تے منبر چھوڑن لگا، بلا تشبیہ، انج کر کے چایا اے، انج کر کے شبیر چوتھے قدم تے گئے تے جبریل عباس دی شکل بنائی۔ سامنے آ کے نوکر دا سلام، امام آہدن میرا وی سلام۔ آہدن نوکراں دے ہوندیاں پتراں دیاں لاشاں نہیں چائیدیاں۔ امام آہدن میں بھلن آلی ماں دا پتر نہیں، توں جبریل ایں، میں حسین ہاں، مہربانی کر شکل نہ بنا، متاں زینب باہر۔ کیا بات ہے، کیا بات ہے۔ فرمیندے، ٹر جا، میں راضی ہاں۔ نبی آئے جیہڑے منگدے رہے، میں نبی نہیں، میں حسین ہاں۔ پنجویں قدم تے گئے، اکبر تیرا کے حال ہے؟ بابا میں ٹھیک ہاں، میرا پتر تھوڑا فاصلہ رہ گیا، 17 قدماں دی وتھ ای۔ اکبر کجھ بولیں تے میں ٹرنا اے، توں چپ کر گیوں، میرا سفر نہیں مکنا۔ بابا میں ٹھیک ہاں، تھوڑا جلدی ٹر لو۔ بابا میرے دم پئے ابالے ہوندے نے۔ ستویں قدم تے اکبر بولے، شبیر پچھے کے حال ای؟ بابا میں ٹھیک ہاں۔ اٹھویں قدم تے پتر بولے، او لودھراں آلیا، مینوں منبر دی قسم ہے، نواں قدم آئی، پیو پچھدا رہیا ہے، اکبر نہیں بولیا۔ شبیر انج رک گیا، آہدا بول نا میرا پتر، کیوں نہیں بولدا؟ سر ہلایا ہے، سر اکبر دا پیو دے بازو تے ڈھل گیا ہے۔ اگلا فاصلہ شبیر انج چایا جیویں قاری قرآن نوں چیندے نے۔ کالی قنات دے اندر رکھ کے پئے آہدے نے، جنہاں ملنا ہے میرے، ہائے اوہناں نے کوں آؤ، جلدی جلدی آؤ، ہن نہیں بچدا۔ ماتم کرنا جیہڑے بندے ماتمی ہو، او ہن نہیں بچدا میرا داڑھی لاندا، ایندے ہتھ تے پیر بناؤ میریاں تریے بھینیں۔ امام سد ماری اے، میریاں تریے بھیناں او، اللہ تیری زندگی دراز کرے۔ منبر دی قسم ہے، فضہ روایت کردی ہے، سیدزادیاں مٹیاں چھوڑ کے دوڑیاں، جیہڑی ویہڑے چ کدی نہیں ٹری، اج بھجدی پئی ویندی آئی۔ فضہ آہدی اے، میں حیران ہوئی ہاں، بتول دی دھی دی چادر لتھی ہوئی آئی۔ جتھے پیو پتر بیٹھے ہن، پنج قدماں دی وتھ I, عالیہ رک گئی ہے، رکی نہیں، میری کنڈ پچھے آ گئی ہے۔ رو رو کے پئی آہدی، اماں توں جا، میں وڈی پردے دار ہاں۔ جا ویکھ میرے پتر دی سرہاندی کوئی چٹی داڑھی آلا بڈھڑا بیٹھا ہے، انہاں آکھ پردہ کرے، زینب پتر نوں ملنا ہے۔ امام اچا رو کے آہدے نے، مینوں ویکھ، میں ضعیف نہیں، میں حسین ہاں۔ اللہ اکبر۔ جس جملے دا مینوں حکم ہے، اسے جملے تے منبر ختم۔ ساریاں آئیاں، کوئی پئی آہدی اے واہ اکبر، کوئی پئی آہدی اے صغریٰ نوں ونج کے جواب دیساں۔ ساریاں بیبیاں پئیاں وین کردیاں، قیامت دا منظر بنیا ہے، کربلا کربلا بن گئی۔ منبر دی قسم ہے، اک اجیہا کم معصومہ کیتا ہے، اللہ دا عرش ہلن لگ پیا، چیخاں حوراں دیاں بلند ہوئیاں نا۔ جس بھین دا پردے چ بیٹھیاں نے، میں سید دی دعا ہے، انشاءاللہ کسے بھین دا کوارا بھرا نہ مر جائے۔ جنہاں بھیناں دے بھرا شادی توں پہلے تقدیر لگدی ہے، پر لگدے مر ویندے نے، او بھیناں بھراواں دی میت تے سہرے رکھدیاں نا۔ جھوٹ بولاں میں سید ہاں، میں لعنتی ہوواں، میں اپنے گھر منظر ویکھیا ہے۔ بھیناں دا بھرا ای، شادی دیاں تیاریاں بالکل مکمل ہن، 10-15 دن پہلے بھرا نوں تقدیر دا پر لگا۔ بھیناں جدن جنازہ چویون لگا، ہتھ بنھ کے آہدیاں نے، لوکو، ساڈی اپنی حسرت پوری کر لین دیو۔ سارے بندے پچھے ہٹ گئے۔ قرآن دی مینوں قسم ہے، جیہڑا بھیناں بھرا دا سہرا بنایا ہویا، آ کے میت تے رکھیا نے، رو کے آہدیاں نے، جاگ، اساں سہرا بنھوایا اے۔ اللہ دی کائنات اس ویلے ہلی آ لودھراں آلیا، جدن سکینہ سہرا چا کے لے آئی ہے، اکبر دے سینے تے رکھ کے آہدی ہے، جاگ، مدینے آلی بھین بھیجی آئی ہے۔ سکینہ سہرا لے آئی ہے تے رباب اصغر نوں چا کے لے آئی ہے۔ اکبر دے کول مٹی تے رکھ جا کے رو رو کے پئی آہندی اے، تیرے پھل برچھی دا اج مل پوندا، تیرا ہوندا ویر جوان اے، او اک ہے بیمار۔ تشریف رکھیے گا، مومنین کرام۔